نہ بیڑیاں رہیاں نہ ملا رہے تے ہن کدو سمجھ نہ پاک سمجھ آندی ہے تے نہ تو آپ ملا ہیں بیڑی دا بھامیں جھلتے بے بھامیں پکتے بے ہے ارشد گھر دا گھر حاضر ہی اک تو لہ ہی اکتے بے جے تیرے کل خلق ہے نا پھر تینو لوگ اکھاں وچ جگہ دین گے تے اکھاں تے بٹھان گے آکھن گے اس اکھ تے آ جا یا اس اکھ تے آ جا یا آکھن گے دل کر دے تیرے پیراں وچ اکھ نہ وچھا دے بھی یہ میرے نبی کی صفت بھی تھی اور یہی صفت اللہ والوں میں منتقل ہو گئی سمجھ آ گئی تو پہلا سبب